السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دا ساڈا موضوع صدقہ فطر دے بارے چ ہے۔ اس وچ پوری تفصیل نال سانوں دسیا ہویا سی صدقہ فطر دے بارے چ، صدقہ فطر واجب کس طرح ہوندا اور صدقہ فطر دی مقدار کی ہے اور صدقہ فطر کس کس نوں دے سکدے ہو۔ سارے نال پہلے شروع کرنے ہیں صدقہ فطر واجب کس طرح ہوندا ہے۔ اس دا آسان اصول یہ یاد کر گنو کہ صدقہ فطر اس نہ بنیا تے لازم ہوندا جنہاں تے زکوٰۃ واجب ہوندی ہے، یعنی اس کو اتنا مال ہوا ہے 52.5 تولہ چاندی دے برابر یا پھر 7.5 تولہ سونے دے برابر اس کو مال ہوا ہے، ضروری اسباب تو زائد بچ اس طرح صدقہ فطر بھی واجب ہو سی اور زکوٰۃ بھی واجب ہو سی۔ اور اس بعد گل کرنی ہے صدقہ فطر دی مقدار کی ہے، کس مقدار نال اسی ادا کراں۔ اس وچ 3 چیزاں، سارے نال پہلا اسی صدقہ فطر اسی کنک دے حساب تے دینے ہیں، گندم دے حساب تے، تو اس دی مقدار یہ ہے تقریباً 2.25 کلو۔ 2.25 کلو یا تو تسی گندم دے چھڑو یا پھر اس دے برابر تسی پیسے دے چھڑو جڑی مارکیٹ ریٹ چلدا پیا۔ اور اس کے علاوہ جو ہو گئے، کھجور ہو گئی، یہ جڑا میوہ ہوندا کشمش، اس دی مقدار کی ہے؟ اس دی مقدار یہ ہے تقریباً 3.5 کلو۔ یہ 3.5 کلو تسی دے سکتے ہو اور اس دے برابر تسی قیمت بھی دے سکتے ہو، یعنی جڑی مارکیٹ ریٹ اس دے حساب تے چلدا پیا وہ حساب کر کے قیمت ادا کر چھوڑو۔ ہن سوال یہ ہوندا کہ اسی اعتبار کس دا ہو سی قیمت دا، مثال طور تے کراچی چ بندہ بیٹھے ہوا کراچی اس دے حساب تے ہو سی، یا پھر اس دے نابالغ بچے پنجاب وچ ہون انہاں دے صدقہ فطر دینا پیا تو پنجاب دا حساب ہو سی۔ اس دا آسان اصول یہ یاد رکھو کہ جتھے بندہ ہی ہے جس صدقہ فطر دینا ہوا ہے، سربراہ جتھے ہی ہے، اس دے علاقے اس دے ملک دا حساب ہو سی۔ مثال طور تے کراچی چ ایک بندہ ہوا ہے، اس صدقہ فطر ادا کرنا اور اس دے نابالغ بچے ہی ہون پنجاب، تے اس دا اعتبار ہو سی کراچی دے حساب تے، یعنی کراچی وچ کی ریٹ ہے مارکیٹ دا 2.25 کلو گندم دا، اس دے حساب وچ وہ صدقہ فطر دے سی۔ انجے پاکستان تو علاوہ پورے دنیا چ کسی بھی ملک دا حساب لا گنو، دبئی ہو گئے، سعودیہ جڑے گئے مسافر اتھے وہ عید الفطر کرنے پین، ہن وہ صدقہ فطر دینا چاہتے ہیں اپنے بچیاں دا، تو وہ پھر کی کرے سن، وہ اتھے دبئی دا حساب لے سن، بھائی دبئی وچ مقدار برابر روزی، یعنی دبئی جو ہے یا کسی بھی ملک جو ہے صدقہ فطر دی مقدار یہی روزی، چیزاں بھی یہی روزن، یعنی گندم ہو گیا 2.25 کلو، جو تے کھجور ہو گئی، تے کشمش ہو گیا میوہ، یہ 3.5 کلو حساب روزی۔ اس دے مطابق ہن دبئی والا بندہ دبئی وچ جڑا ریٹ چلدا پیا اس دے مطابق صدقہ فطر دے سکدا، یہ دبئی وچ بھی پیسے دے سکدا صدقہ فطر دی، اگر وہ چاہندا کہ بھائی پاکستان وچ دینے تو پاکستان وچ بھی دے سکدا ہے۔ یہ دوسرا مسئلہ حل ہو گیا۔ تیسرا مسئلہ یہ ہے کہ صدقہ فطر دینے کس نوں، مطلب کس کس نوں دے سکتے ہیں۔ اس وچ بھی ایک چھوٹا جا آسان اصول ہے کہ جس نوں تسی زکوٰۃ دے سکتے ہو اسی فقیر نوں تسی صدقہ فطر بھی دے سکتے ہو۔ اس کا مثال یہ ہے، یعنی جس کول اتنا مال نہ ہوئے، جس بندے کول جس تے زکوٰۃ واجب ہوندی ہوئے، 52.5 تولہ چاندی دے برابر مال نہ ہوئے یا 7.5 تولہ سونے دے برابر مال نہ ہوئے، تو ان نوں تسی صدقہ فطر دے سکتے ہو۔ ہن آندا صدقہ فطر کس ٹائم دینا۔ اس دا آسان یہ ہے کہ صدقہ فطر عید دی نماز پڑھنے تو پہلے دینا لازمی ہے، ضروری ہے، اور اگر تسی کسی وجہ تو رہ گئے ہو صدقہ فطر نہیں دیتا، عید دی نماز پڑھ گئی دی ہے تو بعد وچ بھی لازمی ہو سی، ضروری ہو سی، اور صدقہ فطر عید دی نماز تو پہلے دینا افضل ہے، اسے ثواب ہے، اور بعد جڑا دے سو اسے کم ثواب ہو سی۔ اچھا ایک اور اہم مسئلہ یہ ہے کہ بھائی اپنے کس کس افراد تے ہوندا صدقہ فطر، تے صدقہ فطر نابالغ بچیاں دا ہوندا، اور احسان دے طور تے اگر بیوی اور بالغ بچیاں وڈے بچیاں دا بھی دیندا پیا تے یہ احسان دے طور تے دے سکدا ہو ویندا وے۔ اور نابالغ بچیاں دا ایک باریک مسئلہ اس وچ ہے کہ جڑا نابالغ بچہ یعنی جڑا نواں بچہ پیدا ہویا عید والے دھڑے صبح صادق تو پہلے اس تا بھی صدقہ فطر اس بندے تے لازم ہو سی، سربراہ دے۔ امید کریں ہیں سانوں یہ مسئلہ سمجھ آیا ہو سی، دعاواں سانوں ضرور یاد کرو، ملنے ہیں کسی دوے مسئلے دے حل وچ، فی امان اللہ۔